قبلہ سدائے محمدین تو قبل حاجی کا نام دو اشعار پیش کر رہے ہیں. پہلی باری پڑھ رہے ہیں, دعا کرو کہ میں پڑھ جاؤں. کلام کافی مشکل ہے. تکڑی بچنا تول وسایا, تکڑی بچنا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, نعرہ غوثیہ. استاد محترم حاجی حافظ مولانا رجب علی صاحب تشریف فرما ہوئے. لانو سمیم قلب دے نال خوش آمدید پیش کرنا وا. نعرہ تکبیر. اپنے باور دا ثبوت دو سارے ذرا بولو سبحان اللہ. تکڑی بچنا تول وسایا, تکڑی بچنا تول وسایا. میں تا کتھوں ہولی وسایا, تکڑی بچنا تول وسایا, تکڑی بچنا. باغ دے بٹھیاں دل باغ نہیں ہوندا, بھویں ہون پھل ہزاراں. یار دے بٹھیاں دل باغ ہوندا, بھویں ہون سنج اجاڑا. تائی محبوب دے دیکھن کیتے اساں تھی گئے مانگ بیمارا. یار فریدا بوہے یار دے مریے, وہ بھاویں کھاتے پین ہزاراں. تکڑی بچنا تول وسایا. سارے ذرا پڑھ لو گے تو سارے میں حاضری ہو جائے گی. تکڑی بچنا تول وسایا, تکڑی بچنا. عشق بازاری اچھڑے